اللہ پاک نے جبریل نو بھیجیا، فرمایا میرے محبوب نکل جاؤ، میرے آقا نکلے نے، انہاں دیاں تلواراں اوتھے ہی رہ گئیاں نے، میرے پیغمبر نال ہی غارِ ثور ہے، کنی وڈی منزل ہے، کنی اونچی اونچائی اس غارِ ثور دی، بڑی مشکل نہ اوتھے چڑھیا جاندا ہے، جڑے چڑھے نے انہاں نو پوچھو اج بھی بڑی مشکل نہ ساہ لے کے چڑھدے نے، لیکن میں قربان جاواں صدیق تیری عظمت تو، جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے مکے دل تے آنے بیت اللہ تے نظر ہے تے پتہ کی آندے نے، الفاظ سن لو، آندے نے واللہ انک لخیر ارض اللہ واحب ارض اللہ الی لولا ان قومک اخرجونی ما خرجت من کے ابدا۔ بیت اللہ زمین دی دھرتی تے اتے تیرے نالوں بہتر گھر کوئی نہیں، بیت اللہ تیری محبت بڑی ہے میرے دل دے اندر، لیکن کی کرا لولا ان قومک اخرجونی، اے جڑی تیری قوم ہے انہاں منو مکہ بیت چھڈن تو مجبور کر دیتا ہے، تے نال آندے نے ما خرجت من کے ابدا، اگر تنگ نہ کر دے میں بیت اللہ تینو کدی بھی چھڈ کے نہ جاندا۔ اللہ اللہ اس طرح بیت اللہ تے نظر لاہوریو پتا جے نا حاجی حج کرنے واسطے جاندے نے تو آفے الوداع کرید ہے تے مڑ مڑ کے بیت اللہ چو جدوں نکلید ہے تے نظر بیت اللہ تے ہوندی ہے تے بندے دیاں ٹھائیں نکل جاندیاں نے، پتہ نہیں پھر آنا ہے کہ نہیں۔ میرے پیغمبر دی نظر بیت اللہ تے وے، مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں، مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں، رب نے چک لیاں اتھوں رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ہے سی ساری بات تقدیر دی، جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، رب دے اگے کردا پاک نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر تیری اولاد نہیں نیک خمیر دی، جوک وسیندی ڈٹھیر دی۔ میرے پیغمبر زارو قطار روئی جا رہے نے، بیت اللہ تے نظرانے، پتا جے مومن نو پوچھو بیت اللہ دی محبت کی ہے، میں دعا کرنا تھانو سارے انو مکے مدینے لے جا۔ میرے پیغمبر نکلے نے، او غار ثور ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام چڑھ رہے نے تے تلیاں بڑیاں نرم نے تے نبی دیاں تلیاں پھٹ گئیاں، پیر سج گئے تے میرے ابو بکر نے ویکھے ہے، اکھاں دے وچوں آنسو آ گئے، میرے محبوب نو آندے نے محبوب جی تھلے بہ گئے سونیاں میرے کندیاں تے بہ جا، اللہ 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 میں صدقے جاواں، اج گھوڑے دی پوجا کرنا ہے، گھوڑے دے تھلیوں دی لنگنا ہے، کیوں جی اے سواری حسین دی ہے، اجے گھوڑے تے سوار ہو کے حضرت حسین کربلا چ نہیں گئے، اونٹ تے سوار ہو کے گئے نے، چل تیری من لینا، گھوڑے دی پوجا کرنا ہے، او دی خدمت کرنا ہے، او دے اتے نہیں بیندا، تھلیوں دی لنگنا ہے کہ گھوڑا حسین دا ہے، میں کہنا جدے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دی تے بڑی قدر کرنا ہے، تے جدے کندیاں تے حسین دا نانا سوار ہویا انہوں گالاں کڈنا ہے۔ صدیق تے نبوت دا او ویکھے نا، ہجرت دی رات بھی کیا جبریل نے، میں اللہ تیرے محبوب نو میں اپنے کندیاں تے چک کے لیا نا، فرمایا جبریل
تو نبوت دا وزن نہیں چک سکتا. جبریل دا 600 پارے فرمایا تو نبوت دا وزن نہیں چک سکتا. نبوت دا وزن چک سکتا ہے تے عائشہ دا باپ صدیق ہی چک سکتا ہے. غار ثور دے اندر پہنچے نے نا, سبحان اللہ سبحان اللہ, پہنچے. ابو بکر فرمان لگے سونیا تسی باہر ہی کھلوو, میں اندر جانا پہلو غار دا جائزہ تے لواں. غار ویکھیا جے کڈا کوئی غار, سارے سوراخ ہی سوراخ نے, تے میرے صدیق نے اپنی چادر پاڑ پاڑ کے سارے سوراخاں نو بند کر دیتا ہے. ایک ہی سوراخ رہ گیا, او دے اگے اڈی میرے صدیق نے رکھ لئی ہے تے فرمایا سونے اندر آ جاؤ. ہن گود صدیق دی ہے, سر مصطفیٰ دا ہے. سبحان اللہ. میں کیا صدیق دے کرانے والوں تھوڑی عظمت کی نہیں ہے. میرا نبی آخرت دے سفر چ جائے تے گود صدیقہ دی ہوئے, نبی دنیا دے سفر چ جائے گود صدیق دی ہوئے. اور حافظ ابن حجر مکی نے لکھیا ہے یفتح القرآن فی الرحل, جدو نبی نے ابو بکر دی گود چ سر رکھیا ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا ہے. سبحان اللہ. صدیق دی گود جڑی ہے وہ ریل ہے تے چہرہ نبی دا ہے وہ قرآن ہے. واہ حافظ ابن حجر, اللہ تیری قبر تے کروڑاں رحمتاں نازل فرما. ہن صدیق نے اڈی رکھی ہے, آقا نے کتھے سر رکھیا ہے؟ ابو بکر نے آکھیا سی نے سونیا ان نظر الی وجہ رسول اللہ, سونیا دل کردا ہے چہرہ میرا ہوئے تے اکھاں میریاں ہون چہرہ تیرا ہوئے تے تکدا ہی رہاں. تے رب نے کہا لے صدیق گود تیری ہوئے گی, غار ثور ہوئے گا, چہرہ مصطفیٰ دا ہوئے گا, تنہائی بھی ہوئے گی, کوئی دنیا دی طاقت تینوں موڑن والی نہیں ہوئے گی. جنہ ویکھیا جاندا ہی اج محبوب نو رج رج کے ویکھ. کسے نے نبی نو ویکھیا لاہوریو مکے دیاں گلیاں چ چلدیاں ویکھیا, کسے نے نبی نو سفر چ ویکھیا, کسے نے نبی نو نماز پڑھدیاں ویکھیا, کسے نے پیغمبر نو میدان جہاد چ ویکھیا, کسے نے نبی نو بدر احد چ ویکھیا, کسے نے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جمعہ پڑھاندیاں ویکھیا. اے صدیق میں تیری عظمت تو قربان جاواں, تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا. ادھروں کالا ناگ ڈنگ ماردا, ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں کھاندے تے اج دے کالے نو بھی کٹھے, بولو بولو بولو, اج دے کالے نو بھی کٹھے او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے, اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. کالا ہوندا میں کٹھیا نہیں ہون دینا, تے رب نے کیا کالیا جیڑیاں جوڑیاں میں جوڑ دیا انہوں توڑ کوئی نہیں سکدا, جنہوں میں توڑ دیا انہوں جوڑ کوئی نہیں سکدا. بے شک بے شک. ہن ادھروں ڈنگ وج رہے نے, ادھروں ابو بکر دیاں اکھاں دے وچوں آنسو آ رہے. ابو بکر دا امتحان بھی ہویا, جدو آقا نکلے نا اگوں ایک کافر ملے, ہاں ابو بکر کدھر جا رہے ہیں؟ ابو بکر آندے نے میں جا رہا سفر تے جا رہے. نال کون ہی اور لاہوریو اگلی گل بھی سنو, ایکو ہی سواری تے آقا سوار نے, اگے صدیق نے پیچھے مصطفیٰ ہے, تے نبی دا سینہ ابو بکر دی کمر نہ لگ رہا. میں اج پڑھیا تے میں حیران ہو گیا. وہ پوچھن والا پوچھدا کافر کون ہی صدیق نال, ہن صدیق کہے کہ محمد رسول اللہ, محمد دی جان جاندی ہے, صدیق اگر جھوٹ بولے صدیق دا ایمان جاندا ہے, امتحان ڈبل ہے. ہن اپنے ایمان دا بھی فکر ہے, محمد دی جان دا بھی فکر ہے. فرمایا اے او نال جڑا رستہ دس رہا ہے, فرمایا جنگل دا راہ دسن واسطے پایا ہی,
فرمایا جنگل دا نہیں جنت دا راہ دسن واسطے بایا. سبحان اللہ. جنگل دا نہیں کا دا جنت دا, جنت دا رستہ دسن واسطے بٹھایا. یہ جنت دا راہ دسدا ہے. سبحان اللہ. ادھروں کالا ناگ ڈک مارے آنسو کتنے ڈگ رہے ہیں چہرہ مصطفیٰ. پوری کائنات چن نو نظراں اٹھا کے ویندی ہے. صدیق 14ویں رات دے چن نو نظراں جھکا کے ویکھ رہے ہیں. تے آمینہ دے لال دی نظر بھی صدیق دے چہرے تے جمی. آقا ستے نے پیغمبر علیہ السلام ادھروں کالا ناگ وہ آندا ہے اڈی پراں کر. فرمایا نہیں, جویں دودھ چ پانی پائیے نا تے پانی دودھ آندا پانی نو آندا نکل جا. پانی آندا دودھا رہن دے. جدو تینوں پتیلی چ پا کے اگ تے رکھیا جائے گا نا میں سڑ جاں گا تینوں سڑن نہیں دیا گا. صدیق آندے نے محبوبہ کائنات دیا ساریاں طاقتاں ہون صدیق دیوار بن کے کھڑا ہوئے گا. صدیق مر جائے گا تینوں کنڈا نہیں چبن دے گا. ادھروں کالا ناگ ڈنگ ماردا ہے. اے ویکھ لے کوئی روندا ہے وہ دے آنسو مرکز بیت المامور دے کلینا تے ڈگدے نے. کوئی روندا ہے وہ دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے, مدینے دیاں گلیاں چ ڈگدے نے, بدر دے میدان چ ڈگدے نے, احد دے میدان چ ڈگدے نے. کوئی روندا ہے وہ دے آنسو کرب و بلا دی تپ دی ریت تے ڈگدے نے. اوے صدیق میں تیری عظمت تو قربان جاواں تو رونا تے تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے. جمعہ ہفتہ اتوار 3 دن میرے صدیق غار چ رہے نے تے 3 دن کدیاں بکریاں دا دودھ جاندا رہا مکے چوں. وہ بھی ابو بکر دیاں بکریاں نے. کڈ کتھوں کتھوں صدیق نو کڈے گا. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے پیچھے ہی کافر پہنچ گئے. تے ابو بکر کی آندے نے محبوب جی غار دے اندر ابو بکر گئے. تے ایک دن حضرت عمر دی حدیث مینوں یاد آ گئی. عمر آندے نے اما جی عائشہ فرماندیاں نے محبوب جی آسمان دے ستاریاں دے برابر نیکیاں کدیاں نے. فرمایا عائشہ عمر دیاں. اما جی عائشہ چپ ہو گئی. فرمایا عائشہ چپ ہو گئی ہیں. فرمایا جی میں کیا سی کہ میرے باپ ابو بکر دا نام آئے گا. فرمایا عائشہ ابو بکر دیاں نیکیاں نو تے آسمان دے ستاریاں نو برابر کر رہی ہے. آسمان دے ستارے نو پیمانہ بنا رہی ہیں صدیق دیاں نیکیاں واسطے. عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پلے دے اندر تے جیڑی تیرے باپ صدیق نے غار چ میرے نال رات گزاری ہے وہ ایک پلے دے اندر. ایویں نہیں سی کیا صدیق میں تیریاں ساریاں نیکیاں دا حق ادا کر دیتا ہے لیکن جیڑی رات تو غار چ گزاری ہے وہ اجر قیامت نو رب ہی دے گا, محمد نہیں دے سکتا صلی اللہ علیہ وسلم. جدو کافر پیچھے پہنچے نا تھلے وڈیاں نظر آ رہی ہیں تے او کمال دے لفظ نے یار. جدو آنسو ڈگے تے ابو بکر نو آقا فرماندے نے ابو بکر یار کی ہوئے. او کیسا سما ہوئے گا جدو آقا فرماندے ہون گے ابو بکر یار کی ہوئے. وہ بول دے نہیں وہ سما کیسا. سونے کالے ناگ نے ڈنگ ماریا. فرمایا ابو بکر گھبرانا دارو شفا بھی نال ہی ہے. دارو شفا بھی نال ہی ہے, پریشان نہ ہو. اللہ اللہ اللہ. ذرا غور کرے آجے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں. ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نواساں. میں صدقے ول ول راضی ساڈی
अज़लां तो यारी, मैं सदके लख लख वारी, साडी अज़लां तो यारी। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु पूरी जिंदगी पैगंबर अलैहिस्सलाम दा दिफा करदियां गुजार दिती। इधरों अबू बकर आंदे ने सोनिया काफर पीछे ही आ गए ने, ए काफर पीछे ही आ गए ने, थले उन्हां दे गिट्टे नजर आउण डे ने। आका फरमांदे ने सिद्दीक घबराना, इज़ यकूलु लिसाहिबी ला तहज़न इन्नल्लाह मअना। वेख लै हुज़न जेड़ा खौफ जेड़ा वो अपनी जान दा हुंदा ते हुज़न जेड़ा वो अगले दी जान दा हुंदा। आका फरमांदे ने सिद्दीक परेशान ना हो, साडे ना साडा रब जिन्हें उथों कढ़िया वो इथों भी बचाएगा। ते अल्लाह ने मकड़ी नूं हुक्म दिता, मकड़ी है जाला तन दे गारे सौर दे दरवाजे अगे ताकि कोई काफर अंदर ही ना जा सके। देखो रब बचाते है किवें बचाते। जदों आए ना तो वेख्या जाला, कहने लगा जाला मकड़ी दा तणिया है ते कबूतर भी उत्ते बैठे ने, ते जे इत्थे कोई बंदा वड़िया हुंदा ते जाला टुटिया ना हुंदा। वो बोल नहीं, जाला टुटिया ना हुंदा। गार दे बूए अगे किकर झाड़ उगाया है, एक जोड़े कबूतरां दे नूं हुक्म सुनाया है, अल्लाह बचावन दा हुण ढंग बनाया है। आलना बनाओ खातर मेरे बशीर दी। आ जाओ थोड़ी ड्यूटी लग गई है कबूतरों, आ कबूतरां दे जोड़े आ जाओ इत्थे आलना बना दो। इनू आंदे ने रब वयम करूना वयम कुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। तो गल बड़ी कमाल है। वाह बाबा शमशान जिथे लेटे हैं, अल्लाह तेरी कबर ते करोड़ा रहमतां नाल। मकड़ी नू हुक्म दिता तन देवी जाला तू, मकड़ी लाहौरियो मकड़ी नू हुक्म दिता तन देवी जाला तू, 3 दिन ताई आप नू फौजी बना ला तू, नबी मेरे दा इथे रहना रखवाला तू, झात ना अंदर जावे किसे शरीर दी। अल्लाह ते जरा गौर करे अजे ये मक्के दे काफर आए, इन्हों कुछ नहीं लभा, कुछ नहीं मिलिया। अल्लाह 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 वधावे सानू दुआ फरमाईए। अद्धी राती सोने गार नू छोड़िया, मकड़ी वाला जाला सोने हाथ नल तोड़िया, कबूतरां नू हुक्म दिता उड़ जा जोड़िया, हरम विच हमद करो रब्बे कदीर दी। अल्लाह अल्लाह वधावे थानू ये दुआ फरमाईए, अल्लाह वधावे थानू दुआ फरमाईए। शाबाश तुसां सोनी नौकरी निभाई है, साडे तो साडी हुंदी साडी तुहाडी अज हुंदी जुदाई है। रखे तुहानू खुश जात तकदीर दी, सदके मैं जावां वड्डियां हिकमतां वाया, किसे उच्चा महल किसे किला बना लिया, तू जाले दे किले अंदर नबी बचा लिया। समझ ना आवे हरगज तेरी तदबीर दी, जोक वसेंदी डिठी जग्गां दे पीर दी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम गार चो निकलते ने, थोड़े जे अगे जाते ने, पिछे वेखिया मुशरिकीन मक्का कट्ठे
300 اونٹ دا لالچی ہے، یہ نکل پیندا ہے، یہ دا نا سراقہ بن مالک جوشم ہے، یہ نکلدا ہے، جدوں نکلیا اللہ اکبر کبیرہ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے نال ابو بکر نے سونیا پچھوں دھوڑا ہی دھمدیاں نظر آ رہی نے، لگدا ہے مشرکین مکہ پیچھے چڑھ گئے نے۔ آقا فرماندے نے او صدیق پریشان نہ ہو، جس رب نے سانو مکے چوں کڈیا غار چ پہنچایا، غار چ بچا کے غار چ کڈ کے اتھوں تک آندا ہے وہ آپ ہی اپنیاں رکھوالیاں کرے گا۔ جدو ان سراقہ ہوندا ہے نبی علیہ السلام کو آن کے تلوار چکدا ہے، یہ گھوڑا زمین دنس جاندا ہے، آندا ہے سونیا ایک باری معاف کر دیو، میرے پیغمبر نے کیا جا سراقہ تینوں معاف کر دیتا ہے۔ پھر دوسری دفعہ وار کردا ہے، 300 اونٹ سی نا ذہن چ کہ 300 اونٹ لبنے، پھر تلوار چکدا ہے وار کردا ہے، پھر یہ گھوڑا زمین چ دنس جاندا ہے، پھر معافی منگدا ہے، پھر آقا اینوں معاف کر دینے، پھر تیسری دفعہ وار کردا ہے، پھر یہ گھوڑا زمین چ دنسدا ہے تے آندا ہے جی آخری وار ہے ہن معاف کر دیو۔ آقا فرماندے نے جا سراقہ میں تینوں معاف کر دیتا ہے۔ تے جدوں واپس لگا نا ہن آقا فرماندے نے سراقہ اورا تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہیں پاڑے۔ آیا کدھر ہے بولو؟ مارن واسطے تے خوشخبری کا دی تو جو بندہ کو قتل کرنا ہے تو انہوں تھی خوشخبری دیو، جا بھی تینوں مال بڑا لبنا ہے دے دے تو ہاں کہنا ہے جی ایسی دی تیسی یہ مارن آیا ہوں بچ کے کیویں جائے۔ میں صدقے جاواں محبوبہ تیری عظمت تو، تیری بردباری تو، تیرے حلیم تو، تیرے اخلاق تو۔ وہ دشمن بن کے آیا ہے، آپ انہوں کہہ رہے ہیں تینوں اس وقت تک موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن نہیں پالے گا۔ سراقہ نے میں جو مسلمان ہویا مکہ چھڑ کے مدینے آیا نا تے آخری ایام میں جدوں یہ بیمار ہو گیا، اینا بیمار ہویا مدینے دے حکیم نے کٹھے ہو گیا آگے آن کے کہنے لگے سراقہ تو مر جانے، سراقہ دا عقیدہ نوٹ کرو۔ سراقہ آندا ہے تسی آندے ہو میں مر جانا ہے، میں کہنا میں نہیں مرنا۔ کہنے لگے کیوں تیری بیماری طوالت پکڑ گئی، ہن تک دوائی بھی اثر نہیں کر؟ کہنے لگے نا گل لے وے کاذب الاطباء والصحابہ اوے حکیموں تھوڑیاں حکمتاں غلط ہو سکدیاں نے، تھوڑیاں دوائیاں بھی اثر ہو سکدیاں نے، اے جڑا قبر والا روزے والا ہے دی زبان غلط نہیں ہو سکتی۔